خاک میں مل جا خاک تجھ پر اے فرات. کیوں جی کیوں جی حضرت سائیں توکل شاہ امبالوی مسیتی دے وچ بہ کے سامنے جناب شاتوت دا درخت تے آپ نے مثال دیتی، فرمایا جنت وچ ایک درخت ہونا ہے جڑا ایڈا وڈا ہونا ہے 500 سال جنتی اتے تھلے چڑھے گا تے پھر پھل توڑے گا. انہاں مریداں کیا حضور ہے تے سزا ہوئی؟ آپ نے فرمایا نہیں سمجھو جنتی اے بیٹھے آ دروازے تے شاتوت دا درخت مسجد دے باہر. آپ نے فرمایا سمجھو اے جنتی بیٹھے آ درخت ہوئے، جنتی انج اشارہ کرے گا تے پھل ٹوٹ کے دی گود وچ. آپ نے جدو انج اشارہ کیتا نا تے درخت سائیں صاحب وال مسیتی چل پیا. آپ نے فرمایا ٹھہر اللہ دے بندے، میں تو مسئلہ دس رہا. سائیں توکل شاہ امبالوی سید بھی نہ ہوئے، صرف حضور دی غلامی کردیاں اس مقام تے پہنچے ہوئے جس حسین نو حضور اتنے کھلایا ہوئے. لبیک لبیک یا رسول اللہ لبیک